अदा कर सकते हैं। और जनाब के सामने जनाब खान वसीम अब्बास फिलोसफर इल्तमासे दुआ बराए मारिफत हुज्जत खुदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा कुन लिवलीकल हुज्जत इब्न अल हसन अलैहि सलाम सलावातुका अलैहि व अला आबाए في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طورا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجل فرجا آل محمد بلند صلوات اپنے اپنے برائے دے بہترین نظر واسطے عزت ظاہرا تے اونچی صلوات صادق آل محمد فرمیندے نے جڑا بندہ ساری ذات تو خوش ہو کے درود بھیجے اودے رزق وچ کمی نہیں آ سکدی اونچی صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت پھر کے نعرہ حیدری نام حیدر کی گونج ہوئے نعرہ حیدری حسینیت یزیدیت پاک زہرا دشمن لعنت انفس ملعون تلانت شہدائے کربلا دے قاتل تلانت بارہ آقا دی آمد و سلامتی پہ اونچی صلوات اللہ جی
آمین دی زحمت ضرور فرماؤ. بار الہا اس جمع غفیر اچ کوئی بیمار ہے تو صحت عطا فرماؤ. بار الہا شیعہ آل سنت دور قریب تو جڑے ٹورائیں اللہ گناہ معاف فرماؤ. بار الہا اپنی عزت واسطے سید مختار حسین شاہ صاحب دی یہ پھوڑی قبول تے منظور فرماؤ. 14 دی عزت واسطے انہاں دے پتراں دی زندگی دراز فرماؤ. یسرب اور مالک اللہ مسلم جیون والے پتر عطا فرما. آدی مادی امام اکبر حق دے ظہور تعجیل فرما. جتنے آئے بیٹھے ہو تہاڈے واسطے بہت بڑی دعا کر کے جا رہے ہیں. اللہ کسے نوں اتنی دیر تک موت نہ آوے جب تک 14 اس بندے دے راضی نہ ہو جائے. سلوات پڑھو تو ساری دعا اللہ نے تمام ادیان تو تمام دینا تو فوقیت اور برتری عطا کی دین اسلام. اور اس فوقیت اور اہمیت اور برتری کی وجہ عقیدت نہیں عقل ہے. سلسلہ عقل دی اج آخری مجلس تاری بارگاہ پیش خدمت ہے. صاحبان عقل نو دعوت ہے. اللہ کیا ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے اللہ دی نشانیاں ہیں تو جو حلاب واسطے نہیں عقل والے واسطے. حدیث تو پوچھا تو سونے نبی فرمایا جاہل دے جاگڑ نالو عقل دا سامنے افضل ہے. بندے بد سمجھ نہ آئی تو پھر حضور کونین فرمایا جاہل حج تے جاوے عقل گھر چ رہے ان دی حج نالو عقل دا گھر چ رہنا افضل ہے. میں امام تو پوچھا تو امام نے فرمایا اولو ما خلق اللہ العقل کہ اللہ نے کل تو پہلے عقل نو خلق کیتا. دنیا عقائد تشیع نو عقیدت دی نظر نال نہ ویکھے عقل دی عینک نال ویکھے کہ اسی جو کچھ کر رہے ہاں اسی عقیدت تک نہیں کر رہے اسی عقلن کر رہے ہیں. قرآن تو لے کے ماتم تائیں میں تو انشیت قرآن چو بکھائی یاد رکھا ہے اگلا جملہ بھی ذرا ذہن وچ رکھا ہے اور پھر ماتم تو لے کے قبر تک تو ہم ولایت قرآن چو بکھائی. میں ہر گل عقیدت دے میدان وچ نہیں کیتی میں عقل دے دائرے وچ کیتی ہے. میں آکھے شریعت قبر دے باہر ہے ولایت قبر دے اندر ہے. اور یہ وجہ کسی میت موڈا علاقے بھی تلقین پڑی اسما افہم لفظ امام جتھے آسی اتھے معیار امامت دسنا عقیدت دے میدان وچ نہیں عقل دے میدان وچ ضروری ہے. مثلاً باغیاں دے چار امام ساڑھے 12 امام 12 سید 12 کریم 12 نجبال 12 سبیل 12 بے عیب 12 لا ریب انہاں دے فرق کوئی نہیں. جڑی پہلے دی گل ہے وہ آخری دی گل ہے جڑی آخری دی گل ہے وہ درمیان والے دی گل ہے جڑی درمیان والے دی گل ہے وہ سارے دی گل ہے. یعنی امام رضا علیہ السلام دے دور وچ بندے خواب وچ رٹھا کے حضور کھجوراں تقسیم کر رہے ہیں اس منگیاں اے 15 منٹ دی گل ہے جڑی ایک منٹ وچ میں کردا موضوع راستہ کرن واسطے. خواب وچ حضور نے دتیاں کھاندا پھر رہا تے گنتا رہا 18 کھجوراں ختم ہوئیاں ہوندی اکھ کھل گئی آدھے صبح مامون دے دربار چ گیا
شیعہ دا اٹھواں امام عالم عالم محمد عالم عالم محمد علی ابن موسیٰ رضا چھواں جڑا امام ہے جس دے حدیث تے میں پورا اشرہ پڑھے ہے وہ ہے صادق عالم محمد امام رضا عالم عالم محمد جیڑا یاد رکھو دو علی ایک پہلا علی ایک اٹھواں علی جیڑا بھوکھے نو اٹھا دیا قطارہ دے وے اس نو علی آ دین تے جیڑا پنڈن والے نو خراسان دا شاہ بنا دے اس نو رضا بڑی مہربانی چھواں امام ہے صادق عالم محمد اور امام رضا عالم عالم محمد جڑا ممبر تے بہ کے سلونی دا دعویٰ کرے اس نو علی آ دے جڑا توس دی زر زمین تے سلونی دی تشریح کرے اس نو رضا آ دے مولا دے دربار وچ گیا تے مولا وی اوے کھجوراں پہ ونڈ دین جویں خواب وچ نبی کلو نام محمد اد میں بھی قطار وچ لگ گیا تے میں کہ مولا مین بھی دیو مولا نے ایک مٹھ کھجوراں دی بھری جھولی چ پا دیتی اتے تخت رضا دے نال بہ کے میں کھاون لگ پیا رات آلیاں بھی اٹھارہ اکلا لب لیا میرے نال رات آلیاں بھی اٹھارہ دن آلیاں بھی اٹھارہ جملہ تبدیل کرا نبی آلیاں بھی اٹھارہ امام آلیاں بھی اٹھارہ جملہ پھر تبدیل کرا محمد آلیاں بھی اٹھارہ علی آلیاں بھی اٹھارہ اٹھے تے آدھا مولا دو چار ہور چلے چہرے رضا تے مسکراہٹ دے آثار فرمایا جی میرے نانے تھا تو ٹھیک دی اندر آزاد بڑی مہربانی مولا راضی شیعت عقیدت دا مذہب نہیں شیعت عقل دا مذہب ہے توجہ امامت دا معیار کیا کوئی پوچھے بھی تو آڈے بارہ امام ہیں تو تسی انہاں کس معیار تے تسلیم کردے ہو کوئی جو پوچھ لوے جوانا توں تواڈے بارہ ساڈے چار ہیں تو مختلف قبیلے تواڈے بارہ تو ویڑا ایک کیا تسی رشتیاں دی وجہ تو تسلیم کر رہے ہو بھائی پیو دی پاک پوتر دے سر تے ان دی پاک اگو بیٹے دے سر تے نہیں رشتہ تو معیار ہے ہی نہیں امامت واسطے پہلا معیار عصمت امام وہ ہوندا ہے جڑا معصوم ہوئے تو فقط آپ معصوم نہ ہوئے اماں بھی معصوم نہ ہوئے سلسلہ امامت دی ابتدا ہوئی ہے علی ابن ابی طالب دوبارہ امامت دی ٹھیک ہے جی علی دی اما فاطمہ بنت اسد سلام اللہ علیہا بی بی دی عصمت ایک دلیل سنو تری عام الفیل ابرہا دے فنار ہون تو تری سال بعد تیرہ رجب علی دی اما علی دا نور لے کے علی دے گھر دے قریب آئی کون بولے نہ گلا بی بی نے کلمہ آکھے کعبے دی دیوار دے کول کھلو کے بی بی کعبے دی دیوار تے ہتھ رکھ کے یا ربا بے حق کے حاضل مولود ایڈ عربی گرائمر نال منسلک احباب ہو یا ربا بے حق کے حاضل مولود مولود عربی اس بچے نو آدھے جڑا دنیا تے آ گیا ہو جڑا ماں دے سکم وچ ہوے یا اس نو رضی آدن یا جنین آدن حق تے بندا بی بی دا جملہ ہوے یا ربا بے حق حاضر رضی اللہ جڑا میرے سکم وچ عقیدہ بولے سی بت نہ بولے سی اللہ جڑا میرے سکم وچ اس دے بدلے میری مشکل آسان فرما تو یاد رکھے بی بی نہیں آتا بی بی کہ یا ربا بے حق حاضر ولود معصومیت دی گواہی دے کے جا رہے بی بی کہ اللہ جڑا آ گیا ہے نا جڑا آ گیا ہے جڑا آ گیا ہے اللہ جیڑا آ چکے ہیں حق دا بندا حاضر رضی نہیں حاضر مولود اللہ جیڑا آ چکے ہیں اس نے بدلے میری مشکل آسان فرما ملا خان کھول کے گل سن علی دی اما علی نو جنم دے ون کا وچ نہیں گئی علی آ چکے ہاں ماں چا مل گئی علی اللہ
وقت اما معصوما نہ ہوئے بندے آتے ہیں نا بھائی ابو طالب تو بڑی گلا کرتے ہو تھی ذاکر اکی علی دا پیو سمجھ کے فضائل نہیں سے پڑھتے میں دور دی گل کی تھی علی دا بابا سمجھ کے فضائل نہیں پڑھتے اللہ دا ولی سمجھ کے کیونکہ معصوم کو چراغ ہی تو چراغ بلد ہے اخذ ہوتا ہے نور چ نور نکلتا ہے خاک چ نور نہیں نکلتا توجہ علی علیہ السلام دے باپ دے فضائل عقیدت اسی نہیں پڑھتے بھائی علی دے باپ انت اسی کسی دے منہ گل نہیں سن سکتے نہیں عقل مجبور کر دی چونکہ اللہ نے کتاب اس بات ولایت تقوینیہ اللہ نے تخلیق کائنات تو 4,24,000 سال پہلے اپنے نور چوں ایک حصہ علیحدہ کیتا وت ایک دے دو کیتے ایک دا نام محمد رکھیا ایک دا نام علی رکھیا پانچ نمازی ماتمی ولایت آلے شیعہ سنی بولو میری محنت مکمل عبادت اور 9 دن دا کیتا میرا طویل سفر مکمل عرشان دے دعاں دے نام محمد تے علی عرشان دے دعاں دے نام رحمان نے رکھے فرشان دے دعاں دے نام عمران نے رکھے جی اللہ صدقے صدقے مل گیا بھائی مہربانی سے زیادہ توجہ ہے جی نہیں صاحبان عرشان تے دعاں دے نام رحمان نے رکھے محمد اور علی فرشان تے دعاں دے نام ابو طالب نے رکھے سرکار محمد عربی دا نام لویے تے جڑا ہاں ٹھڑدا ہے ساڈا جی لب ٹھڑدے نکھا ٹھڑدی متھا ٹھڑدا ہے ٹھڑدا ہے یا کوئی نظر آتا ٹھڑدا ہے بولو توجہ بھائی ساڈا ہاں ٹرد ہے نا شیعہ سنیا دا تے اسی محمد عربی دا اے عقیدت ہی ہے نا مگر مطابق عقل ہے چونکہ تاریخ کائنات سرکار ابو طالب دے محمد نام رکھن تو پہلے کسے بچے دا نام محمد کوئی نہ پہلا نام محمد علی دے بابے رکھے میں علماء لغت تو ایک نتیجہ پوچھیا میں آخیا جی لفظ محمد چ 2 میما امام چ بھی 2 میما سفر کر آخیا جی وضاحت فرمائے میم کہڑی ہے انہیں آخیا جی پہلی میم ہے تو پہلے وہ ملک آئی ہے اللہ محمد ملک عطا کیتے دوسرے میم ملکوت آئی ہے اللہ ملکوت تابع کر دیتے حسن دے نانے دے اگلا نتیجہ کمال شیعہ سنی واسطے نے فرمائے جیندی محمد تعریف کرے اس نو احمد آتے جیندی احمد تعریف کرے اس نو محمد آتے جیندی محمد تے احمد کٹھیاں تعریف کرن اس نو علی آتے خدا تو نے سیا علی دا جلے سی متا فرماوے سرکار ابو طالب نے اے جڑی آمد ہوئی ہے نا سونے نبی دی ابو طالب دے ویڑے چ تے اے جڑے اسی شیعہ سنی میلاد مصطفیٰ منانے ہاں اے بھی اسی عقیدتا نہیں منا رہے عقلن منا رہے پہلا میلاد ہویا عبد المطلب دے ویڑے چ سنی بھائی دلیل کہ ہن تو بندے میلاد دی مخالفت شروع کر دیتی ہے ہن تو میلاد دے جلوس تے بھی پتھراؤ شروع ہو گئے تو اے میلاد اور مجلس اور جلوس دے دشمن نال دو گلاں کرنی ہیں پوس ہولی ہولی یہ بے نقاب ہو گئے ہو سکتا ہے بھی صرف لا الہ الا اللہ تو رک جامنے محمد رسول اللہ دا بھی انکار کر دے ہاں ہاں جڑے حالات اور جس پاس سے اے منافقت جا رہی ہے اور کفر جا رہی ہے نتیجہ تو یوں پہ نکل دے اگر عقل نال تسی سوچو تو میلاد دے جلوس تے پتھراؤ شروع ہو گئے حسین دے بھی جلوس تے پتھراؤ شروع ہو گئے کیوں میلاد دا بھی جلوس پہلا ابو طالب دے ویڑے چ نکلیا تکلیف شیعہ سنیاں نال نہیں تکلیف اس نو ابو طالب دے گھرانے نال پہلا میلاد نکلے مصطفیٰ دے ویڑے چ ہویا ابو طالب دے ویڑے چ ذاکر دا نام عمران بانی دا نام اللہ موضوع دا نام محمد ابو طالب نے میلاد پڑھے اچھا فقط اللہ نو دہنے ابو طالب چو الحمدللہ ہی پسند نہیں آیا
چونکہ عربی زبان آئی جڑے جڑے کلمات دہنے مطالعے وچوں نکلدے گئے اللہ قرآن دی زینت بنائندا گیا جدا قرآن نال پیارے بھی بڑا لطف لے سی حل جزاء الاحسان الا الاحسان نو ذہن وچ رکھیا ہے عبد المطلب نے فرمایا عبداللہ دنیا تو ٹر گئے اج عمران بن کے نہیں عبداللہ بن کے محمد نو چاہو جویں سونا نا رکھیا نے نا اس دی پہلی تعریف بھی تسی کرو میلاد کیا ہے تعریف مصطفیٰ آمد مصطفیٰ تے تعریف مصطفیٰ نو میلاد مصطفیٰ کیا ویندا این تلیاں تے چایا تے فرمایا ویکھو مکہ نو بھرا سرکار عمران دے کھلو تے اٹھ بھرا این تلیاں تے چا کے پیدا ویکھو مکہ لے عام نہیں نا اس نام محمد رکھے ہو اگر ابو طالب نال دشمنی ہے تب محمد نام رکھنا چھوڑ دے اولاد دا لفظ محمد حقیقت نہیں رکھا ویندا عقل رکھیا ویندا اس دا نام محمد ہے ہن فضائل پہ پڑھ دے ابو طالب آون والے وقت دی پیشین گوئی پہ کردا علی دا معصوم بابا فرمایا اے جڑے بازار چ لگ سی دس دس دہاڑے بعد بھی خوشبو آندی رہ سی جڑا محمد عزت نہیں بولتا بے شک علی دی عزت نہ بولے توجہ اللہ زبان بنائی عزت محمد واسطے یہ جڑے بازار چ لگ رہے سے دس دس دہاڑے بعد بھی خوشبو آندی رہ سی ایک کڑوے کھوئے چلو آپے دہن چسٹے سی بارہ بارہ مربع میل تک سرکار عمران دا فرمان بارہ بارہ مربع میل تک خود پانی میٹھا ہوئے سے اور یہ وجہ ہے کہ کربلا بارہ مربع میل دی جاگیر دے اندرو جتو مٹی پٹو خاک شفا بات عطا ہوگی ذرا قبول فرمائے مگر صاحبان عقل کیوں خاک شفا چونکہ جتے محمد لعاب چا سٹین بارہ مربع میل تے پانی مٹھا تے حسین ہوئے جڑا محمد زبان چوس کے پرورش سلام ہے اس کی گلاں دی تائید کرن والے فرمائے عام نہیں جڑے بازار چ لگ سی خوشبو آ سی خوہ چ لابے دا ہن سٹے سی خوہ دا پانی مٹھا ہوئے سی زلفیں دیاں ولیلے ازا سجا ہے عربی زبان آئی نا عربی زبان آئی نا تو جڑے بلکہ یہ عربی دے خالق ہیں تمیز علی عربی تو سکھائی نہ دنیا نو رب چنے اے عربی ختم ہو گئی جڑی آل محمد قرآن علی ہے اے قرآن علی عربی ان ہو رہے تو ہو رہے جس طرح زبانہ بدلیاں وقت بدلے ماحول بدلے جڑے عرب مراج کسی بھی مقام تران دے تائید کرے سو قرآن علی ہو رہے تو انہاں دی ہو رہے قرآن ادب دا درس دیتا ہے کروڑا سلام فرمائے زلفیں دیاں ولیلے ازا سجائیں تلیاں تے محمد مچکائیں دیاں ولیلے ازا جگشائیں اور بینی اندی من من الف شہر رہے کونے جڑا سمجھ کے بولے لوابے دہن ہندا انہا آتا انہا کل کا سر سر کے بے سر کے ارکے میں سرما مازا گل بسرے اور چہرہ ہندا حیاء حتا مطلع الفجر اور وجود ہندا قد جاکم من اللہ نور و کتاب و مبین علی دا بابا میلاد پہ پڑھ دے زلفا واللیل ازا سجائن اور اشاعت ہندی الحمدللہ رب العالمین سچائی ہندی کونو ما اصفادقین تبلیغ اس دی صراط مستقیم تے آپ جڑے وما ارسلنا کئلا رحمتا للعالمین اس علاقے والے جملہ سنائے پنجاب بھر دے لوگ نظر آ رہے ہو خالق نواز ہے محمد الجزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان دار الہ چاچے دی تعریف دا ادھار کیویں لاما اے جڑے علی دی اسی آمد تیرا رجب نہیں سے منے دے عقیدت نہیں ہے عقل ہے اللہ دا آواز ہے گھبرا نہیں علی دا ظہور تھا وچ میں کر سا دل تو نہ لاویں تو بھی علی نو تلیاں وچ جا کے اکھیں اکھاں اے اللہ چلا علی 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 علی
دیر تو بھی نہ لامے بیا کیا کھائن اللہ تیرا وجہ اللہ زبان لسان اللہ حد ید اللہ خود ولی اللہ دو ہستیاں دے اللہ دے دین تے بہت بڑے احسان ایک دا نام ابو طالب ایک دا نام خدیجہ الکبرا انہاں دو ہستیاں دا اللہ دے دین تے خرچہ خویلد بن اسد دی بیٹی جس دا بندے جدو اقلا دی سین دے فضائل پڑھو بندے کیوں نہیں پڑھتے دس رمضان گزریے کسے بندے ملک پاکستان یا اسلام واسطے ایک خون دا قطرہ دیتا ہے جدوں اس دی شہادت یا رحلت آ جاوے ٹرانسمیشن چل دیئے ٹیلی ویژن تے جس اسلام تے خرچہ کیتے اس دا نا ہی دا رمضان کوئی نہیں چاہیے چپ کر گئے ہو تائید کرو نا بھائی ہر مسجد دے سپیکر جو جمعے دے خطبے سارے دے فضائل پڑھیں دے خدیجہ دے نہیں پڑھیں دا دین تے خرچہ ہی حسنین دی نانی دے مسائل میں رج کے پڑھ سا پہلے تائید کروا لوا تواڈے زندہ ضمیراں دی جسماں دی نہیں ضمیراں دی تائید کروا لوا رسول خدا دی نو شادیاں نے 11 یا 13 یا 17 جس وچ نسل ودھی ہے نا اس دا نام خدیجہ ہے سید بولو جس وچ ذریت ودھی ہے حضور دی اگر آج تک تو ان کائنات تے سید دستے پہ تو یہ میری شان دی وجہ تو ہزاراں نسلاں دی ماں خدیجہ لکھاں نسلاں گزریاں ہزاراں ہن تے انشاءاللہ کروڑاں آسن تے سادات وسن تے کائنات تے سیداں دی شاہی ہو سی میں پہلے کہ ذات ہی کو سیداں دی ہے باقی سارے کمی ہیں سیداں دی اگو سیداں نال جس جویں پیار کیتا اس دی انجوں ذات بن دی گئی صفات بن دی گئی اور نیت وے دن حیثیت توے دے گئی ہزاراں نسلاں دی ماں خدیجہ تے وقت میں ملہ نہ لے گل نہ کرا ملہ کچھ عقل تو کام لے جڑی ہزاراں نسلاں دی ماں بنی اس دا نام چاہندا ہی نہ ہو تے جڑی کسے دی ماں بنی ہی نہیں بھائی ازواج مطہرات دی جتیاں تے شیاں دے کر جتیاں دی دھوڑ تے ساڈے شیاں دے کروڑا سلام اگر جتے باقیاں دے فضائل پڑھے جانے اگر توں اے ذہن رکھ کے آکھے بھائی اس دی دھی دا ناز آ رہا ہے تے فضائل نہیں پڑھنے تو وقت تو پڑھ نہ پڑھ اے تیرے پڑھن تے پڑھاون دے محتاج نہیں شیاں تسی ذہن وچ رکھا ہے مت سمجھو کہ ذکر حسین ساڈی وجہ تو ہے آتا کوئی ہزاراں دا مجمع چھٹی شاہ محمد ایک دہی علاقے وچ آ کے ہزاراں دا مجمع بہ رہے تے ساڈی وجہ ذکر حسین نہیں حسین دی وجہ تو اسی ذکر دا وعدہ اللہ لے اللہ کہ تو میرا کر میں تیرا کرا ذکر حسین دی وجہ تو اسی ساڈے بچے ساڈے رزق ساڈی زندگی ساڈا سا اے حسین علیہ السلام دی وجہ تو تے بی بی محتاج نہیں ہے تیرے فضائل دی ویسے عقلی مظاہرہ بندے دی عقل ہوئے تو بندے نے سوچنا چاہیے کہ اس بی بی نال بندے ان کی تکلیف ہے جدو دین تے خرچہ بھی سے سہن دے مکے دی اور بائی کاٹ آج نہیں ہویا انہاں ہستیاں دا مکہ دے اندر پہلا بائی کاٹ کیتا مکے دی عورتاں انہاں کہ ایڈے وڈے پیو دی دھی ہیں جہاں تر رہا ہمارا عرش نال لگدا تے یتیم نال نکاح کیتا جو میں دارین قربان کرم بی بی دے جواب تھے بی بی آکے ٹھیک ہے میں اس پہ ہو دی دھیاں جہاں دی پگڑی امیرہ علی عرش نال لگ دیئے پر نکاح اس سے بیٹھی ہاں جہاں دی جنتی آن سے رہے گی نکاح اندے چ بیٹھی ہاں جیندی جتی عرش تے ویندی دسترخوان تے برتن سونے تے چاندی دے ہوندے ہاں سونے تے چاندی دے دو دسترخوان مشہور ہیں عرب وچ ایک نانی دا دوا نواسے دا دسترخوان دو مشہور ہیں ایک نانی دا ایک نواسے دا ایک مولا حسن دا ایک سین خدیجہ دا نانی دے دسترخوان تے بھی سونے دے برتن میں ایک جملہ آتا ہے سین خدیجہ دی پلیٹاں ویج ویج کے بندے امیر بن گئے صدقے میں
عقبہ دے مقام پہ جدا اعلان توحید کیتا ہے کہ رسول فرمائے کوئی نہیں معبود سوائے اللہ دے، بڑے بڑے بندے اٹھے تو نہ کیا سا محمد نے قتل کرنا تو مارنا تو سارے خداون کو جا دے، بی بی نے عقل تو کام لیا، عقل تو کام لیا سین خدیجہ، جن آکھے نا جن آکھے نا سب بدلا لینا ہے تو بی بی آکھے سردار محمد جی آکھو تین آدھے نا لے گل کرن پردہ میسر لایا اندرو کھلو کے بی بی پی آدھی آجڑے بول دے پہ ہونا تو آٹے جو بندہ ایسا کوئی نہیں جیسے میرے پیسے نہیں دے رہے جملہ حدیث تمام سادات دی صحت و سلامتی اور تحفظ حفظ و امان شیعہ سنیہ دے ویڑیاں دی آبادی واسطے یہ جملہ حدیث کر رہے ہیں بارگاہ نبی یہ کون ہے فرست کڈو سرکار بیسرا فرست کڈی اتنے لاکھ درہم اس دینے کھڑا ہو جا بھائی اتنے تو دین اس سارے بندے کوئی مصطفیٰ دے کردار دی وجہ تو اسلام وچ نہیں آئے اے پیچھے محمد نہ لڑے ہی ہوئے اے لڑے ہی ہوئے ہیں جڑے مولا علی دی یا تلوار دے ڈر تو آئے یا خدیجہ دے قرضے دی ڈر تو آئے جڑے مولا علی وہ بندے کھڑے ہو کے میں آ کے سرکار میسر آ کے بی بی جی کھڑے کرن والی گل ہے تے نند چ بہن والا ایک وی کوئی نہیں بندے کے تو حل سیو تو سرکار ابو طالب نال کھلوتے سرکار ابو طالب فرمایا واللہ لن یصل الیک بجمعہم حتا و صدا فی التراب الدفینا بندے کہ سی محمد کو قتل کر سائیں حیا کر کچھ عقل تو کام لے علی دا بابا پہ آدھے پہلی نعت پڑھیے محمد عمران تقریباً 5000 نعتیں عربی سرکار ابو طالب دیاں کوئی ویکھنا چاہے کاپی کروانا چاہے تو میرے کول موجود ہیں میں دے سکنا پہلی نعت دا تن جملہ سناواں سرکار عمران فرمائے واللہ لن یصل الیک بجمعہم حتا و صدا فی التراب دفینا سرکار اعلان کر کے مکے چا کے جڑے آدھے ودے ہو نا محمد نو مارنا ہے کوئی محمد دے نیڑے آ ہی نہیں سکدا جب تک کہ میں عمران مٹی اچ نہ مار دے اچھا بندے ہوں کلو رہے تو بھی آ کے پیسے دے ہو تو جاؤ تسی محمد الزام لا رہے ہو معصوم الزام لا رہے ہو سچے نو جھوٹا آخ رہے ہو انہیں کہنے جی سچ تو منے نے چاہ کے بھی پہاڑ دے پیچھے لشکر آ رہے ہو تو من دے ہیں آئے اگلی گل بڑی اوکھی بی بی آ کے عقیدت چھوڑو عقل منو بی بی آ کے تو ان بتاں نال عقیدت تے عقل دی دعوت بھی دیندا ہے ورنہ پیسے دیو تو جاؤ دو چار کافر قریب آئے انہاں کا جناب میسر سائن نو کو بھی کوئی رعایت کوئی گنجائش کوئی آپشن کوئی طریقہ کسی طریقے ساری جان چھٹ دی ہوئے کروڑا سلام میرے سائن تیرے جواب تھے بی بی آ کے ایک کم ہے کلمہ محمد تسی پڑھ دے جاؤ کر سے مار دے اللہ یا دین تے خرچہ ہی نہ دو ہستیاں دا اچھا اے بات بھی حتمن نہ کی کرو بے مال سین دا لگا تے خون ابو طالب دا جتنا مال سین دا لگے اتنا ابو طالب دا لگے جتنا خون ابو طالب دا لگے اتنا خدیجہ دا لگے بلکہ اسلام تے جڑا پہلا خون لگے وہ ابو طالب دا نہیں وہ خدیجہ دا لگے ابو طالب دا لگ گئے 40 ہجری کوفہ علی دے سر تے ذرا زہرا دا پہلے خون لگ گئی دین کسے دے پتر نو کو مار لوے تے بندے چپ کر ویندے
میں گل کر گیا جی ہائے نکل گئی کسی کے پتر کو چاٹ مار لے نا بندے چپ کر گئے بندے کوئی نہیں یاد پوترے خیر چل شیے تو باہیں سننی سی سنیا کی تاریخ نہ لکھے نہ آپ ایسی کملیا سی گلیاں جتنی بہن جتنے راہ کوئی نہیں وہدا اتنے بھی بندے جا کے آتے جنازہ جڑے جا رہے اج نو محرم ہو گئی ہے سات محرم آئی تو میں آخیا تر دن کا مہمان اٹھ آئی تو میں آخیا دو دن کا مہمان اج نو آ گئی ہے ہائے سونی کرے ایک رات کا مہمان کسی پاس 10,000 کا لشکر کسی پاس 20,000 کا لشکر اللہ تیری ہائے قبول تو منظور کروا روندا ہونے جن کا کئی نقصان ہوئے اب مختار شاہ جی اللہ تاری پوری قبول کرے جمے غفیر پیر دھرن دی جانی گلی بازار کوئی جت سے کھلوتا ہے میں ایک گل کروں گا اج تن پتہ نہیں کیڑی شہادت پڑھنی ہے او ذہن وچ رکھ کے میری گل سنیا ہے اے رش ویکھ کے میں لگدا ہے اج کسے جوان دا جنازہ جوان دا جنازہ دی رش چلیا یہ رش دستا ہے کسے جوان دا جنازہ جی انشاءاللہ کسے دا کوارا نہ مرے بندے فقط میں نے علما دی قسم ہے میں 14 میری شفاعت نہ کرن میرے کو آخری وسیلہ جن دی میں قسم چاہ دیتی جے میں کدی اس نظریے تے آیا ہوں بھائی میں مجلس پڑھنی ہوں میں کار چونا میں پتہ ہی نہیں ہوندا بھی میری زبان چال محمد کے رکھے میں ممبر تے وی آمد میں نہ کدی سوچیا نہ کدی کوئی خدا پنا وقت ہی نہیں آیا میں اتنی سخت روایت کا سہارا نہیں لیا بندے ادب پڑھن تے بڑی برداشت کرن تے بڑی گل ہے میں 9 محرم ہے میں ہر بندے دے سامنے مکانی بن کے سیدان دے کمی بن کے آج تو نہیں ہو دسنا ہے بٹھڑے جوان چایا غریب ہوگی نا مجمع عام ہاتھ نہیں بنتا کلے ہاتھ نہیں بنتا تو میں ایڈے وڈے رش شیعہ سنیاں دے وچ تے میں ہاتھ بدھی کھلوتا وہابی بھی مجلس چاہ باندھ اللہ تو بھی زندگی کرے جڑے مذہب حقا نو سمجھن دی کوشش کر رہے ہو اے میں ہاتھ بدھی کھلوتا سارا سال نیندر کرنی ہے آ جڑی اج والی رات ہے نا خدا دے نا تے آپ بھی نسمی کہ جے کوئی 4 سال دی نیکی جلدی ہو ڈیڑھ بجے انشاءاللہ ٹھیک کل 1:30 بجے میں دسے سا بھی قاتل ماریا کیویں تے جی دے تاں سارے تو وڈے قاضی اے دا نام اکبر علی اکبر اے خون دا دریا ہوندا علی اکبر دی شہادت پڑھنا خون دے دریا چ ٹپنا ہوندا سوکھی گل نہیں رٹ کے پڑھ لینا ہور گل اے دل چ پڑھنا ہور گل اے اور ہائے وہ کریں گا جن کا نقصان ہوئے میں دعا ہوں گی انشاءاللہ کسی کا کوارا نہ مرے 4 ذریعے تو 4 مضمون تو پڑھنا من ہے نجف اشرف علی دی قبر تے زینب دی قید رباب دی قبر تے اصغر دا تیر عباس دی قبر تے سکینہ دی بیاس کثرت لال میرے کڑیل جوان بیٹھے تالے کان چ بلائے حسین کی قبر تے اکبر کی برچی ایک سید مجتہد اس قبر حسین کی شہادت شروع کر دیتی پہلے مجبور کی تو
جدو پڑھنی شروع کی تو زری دبوے ہلن لگ پی زری کمن لگ پی کربلا وے ماتم شروع ہو گیا لوگ دیواراں تے ٹکرا مار مار کے پشانیاں زخمی کر لیا خدا آخیا بس کر سا کہ میں پڑھ سا سکے آخی نے تو من نہیں کر دیو سکے جدہ دا لانا پہ پڑھنا شبیر دی قبر جو گور مار سب کے جامع ایک آواز پہ آنا ہے بڑا زیادہ تشیہ کار جنازے کی برامگی تو پہلے میں ایک اپیل کرے سا تاکہ چونکہ مصائب دیا دو مجلسہ رہ گئی ہیں میں اپیل کر سا کوئی جوان اٹھیوے نہیں آج راج کے مکان جھلو میرے تو سرکار علی اکبر کوئی تو جھلو میرے تو بھی مکان سرکار علی تھی جتنا ماتم ہو تم بہ کے سر تے کرنا ہے چونکہ جس سے مظلوم لاش تک پہنچے نا تو جہاں کاسے سگراد آیا مدیری آج میرا دل ہے میں تم سگراد خط پاڑ کے سنا وطن تو بہن بھیجے آزادار وہ گٹھڑی برآمد ہو سی اٹھی وے کوئی نہ میں تھوڑی منت کردا اور اس کے بعد پھر جب جنازہ برآمد ہو جنازے سے گل لگی آئے جنازے سے گل لگ سو ممبر تے نہ آسو تاکہ تسی نال نال مکان دے دے رہو تو میں نال نال مسائے پڑھ رہا روندا ہو جاندا کئی نقصان ہو ماں زینب دے خیمے وچ عباس نو سفارش بنا کے قبر پہ آتا موت دی اجازت ماں بڑی اوکھی سنی سید فرمائے بھین اگر اس دی ابتدا اکبر تو نہ کراں تے دین نہیں بچدا ہور بھیجاں تے بندے کے سن اپنے بچائے دوئے چ مرائے میرے ویڑے دی قیمتی شاید نا ہے اکبر دی جوانی میں چاہنا قربانی دی ابتدا میں اپنی قیمتی مال کی کراں تے بی بی اکبر شبیر 18 سال میں اس دے شیرے بڑھائے اس دے گانے بڑھائے میرے پوشاکاں بڑھائیاں عبداللہ جڑے ملک تجارت تے جاوے آ تے میں نہ دیاں عالیہ آکھے تے میں اتھوں تیری چادر لے آواں میں اگوا دی چادر دی لوڑ نہیں اوتھے سینے نہیں بندے واہ بھائی واہ اے میں گل ایک ذاکری نہیں تے نہ کیتے تن پہ کردا ساڈے علماء نے تاریخ وچ لکھیا 56 محمد لوہن 28 رجب جنان دے تے علی دی انومت دھیاں سوار 120 مستور جو آ ہے تے 83 بچہ ہے اے او صرف 56 معاملہ تے او سوار 12 اٹھان جنان دے تے دسترخوان دے برتن لندے ہو 20 اٹھان جنان دے تے تمبو کنات خیمے دے سامان لندے ہو ہن ہائے نکلے تیرے جگر جو 90 اٹھا جنان دے تے اکبر دی جان دا سامان لندے ہو نام لاکھ بدمار سبتا زینب اکبر دے سینے لے چہرے تے میری نگاہ ہے چہرے تے غم میں اکھے جھنج بی بی علی دی نو دھیاں صندوقاں دے دروازے لہاؤ در لے کے صندوقاں دے میری عالیہ سین ایک پوشاک چہندی ہے اے 10-15 سال پیچھے جاؤ نا تے اکثر بہن نو پتہ لگ جاوے نا بھرا دے دہاڑے رکھی گئے اے اس علاقے چ بالکل سمجھ آسی اس گل دی تو بہن تھوڑے تھوڑے پیسے اکٹھے کر کے جڑا قریبی تہاڈا شہر قادر آباد پھانگے اتھوں جا سی ہرا دا گانا ہرا دا سیرا سیداں تے بہن کدی پردے ویکھو نا سڑک دے کنارے او ہرا دے خوش جتنیاں مہر ہوندیاں او ہرا دیاں او تھالیاں او پلیٹاں مہندیاں نے او کرسی جس تے ہرا دا حق مہندی لیندی ہے او بہن چاہی ہوندی ہے تے نام دا بھار ہی کوئی لگدا جے اللہ نہ کرے سڑک تے بھائن دے ہاتھ وچ جو سیرا ہے سیدا پن سے ہاتھ دے بھائن دے تیرا لوئی دے نکلے تو ہے اللہ دا نام قبلا دے باب کھول کے جڑا زینا بابا دے سینے رہے تے سکتے بتا نو نو کر کے ابھی سن رہا اکبر موت والے پاس گیا اللہ مان اللہ مان اللہ جانے بھائن دے میں دی چوسے بی بی آ کے اکبر ہائے کریں بھائی ہائے کریں اکبر دی موت ہے اج میں اپنے آپ نال رعایت نہ کرے سا تو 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 ضرور ہائے کرے سے کہ ہاں جدا میں ضامن نے یکم تو اج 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 نامی ہو گئی ہے یہ تو آپ پننی ہے ہاں ساڈے واسطے چویا تسی تواڈے ہنجو مکا کے لویے
ہاں جو اس دے واسطے چے جندے واسطے چ ماؤ تے ازادار وکھا ویلا تے بی بی آکھ اکبر ٹر اکبر سیرے تے قدم رکھیا تے سکینہ اگو کھلو رے میرا دمو رے اکبر گانے تے پیر رکھیا تے منہ رے اکبر پوشاکاں تے پیر رکھیا تے منہ رے تری پوشاک تے پیر رکھن تو بعد اکبر اتھائی بہ گئے انشاءاللہ کوارا نہ مرے کسے دے ہاں نہ لا کے پیا جن کیوں رونی ہے تیرے کول وقت ہوئے تو میں کسی کا ادھار دینا تو ہائے کی علی دیا جیاں ایڈیا حیوان رسیم قرآن کے جنگل مر گئے جن ویلے پلو بن کے پریا دیے سکینہ نہیں میں سدرا میرے نا لاؤ امام حسین فرم بی بی آکھیا تسی اکبر دا گھوڑا تیار کراؤ تے میں ہک کر زلاہی آ اکبر آدے بہو رنیا لی دیاں دھیاں جدا میں تھوپیاں تے ماں تے بھائیاں اما لیلا دے خیمے دے باہر لے کے آئی تے اندر ماں پہ یاد گئی اللہ تو وقت آسی اکبر میں ماں کر کے سلیسی بی بی باہر آدی اکبر ماں کر کے بلا ماں کر کے بلا ہاں بلا اے تیری او ماں جڑی وجہ نزول بڑی ہے ماں کر کے بلا تے اکبر جو کہنا اما لیلا سنے پتھر بھی پھٹ ویسی تے بی بی حکل مار کے آدھی ہے اکبر ماں دا گلا خیمہ میں زینب لڑ حکا کے آدھی ہے داڑی چوم لیلا زینب میں ماتم کرے دیے تو راج کے مل شبیر وقت دی نبض تے ہاتھ رکھ لے بار ماما نو واپی پڑھ دی واہ محمد واہ علی یا ہائے غریبی عزادار تے اندر اکبر دی معافی دی بسم اللہ وقت تبوں تھوڑے اے میں مصلی بچھائے اکبر تو اس تے لیٹ تے ایک ویری سر جڑے نا میرے زانو تیرے علی اکبر لیٹ گئے مصلی تے تے شرما دے زانو تے رنگرے والا چ ماں ہاتھ بیٹھے مرے تے بی بی آدھی بھلا ہوئے زینب چلو آخری ویلے ملا جاتا بی بی آدھی اکبر میرے کام سے کہ دن میں ماں کر کے بلا اکبر آکھے ماں بی بی آدھی راضی ہاں ایک میری بات بلا اکبر آکھے میری اللہ راشن ماں تو آئے کہ تین آلی دیاں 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 چیخہ نکلیاں جڑا اکبر آکھے غازی دے جی دے رولو بندیاں آلی بی بی آدھی اکبر 18 ورے اچ ماں تو منگیا کچھ نہیں مانگ تے میں دیواں اما جو منگا مل سی بی بی آکھے تو مانگ اجے تو جینا ہے اجے لیلا وسدی تو مانگ تے میں دیواں اٹھی کے بہ رہے تے او سونے سونے ہاتھ نہ ماں دے قدماں تے لا کے میں ایک جملہ آکھ جانے تے ہو قیامت ویسے جے میں سمجھا لیا ماں دے پیراں تے ہاتھ لا کے دے اما جے دینی ہے وا تو وڈے گھر دے نو ہے میں مرن دی جا الحمد للہ میرے بزرگ رو پے ہو میرے جوان رو پے ہو شیعہ سنی کو لا پے ہو عزادارو ماما اکبر دے سر تے پگ بنی تے لڑ آخری بچ گیا او چلے بی بی آدھے قرآن پڑھو بی بی لیلا کیا لڑ زینب علیہ سی تے آیت موت علی میں پڑھ سا آیت بی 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 پڑھی ہے تے نال بی بی یہ گل کی تھی جڑی کھا گئی قوم شیعہ بی بی اکبر دتا تو لہنک والا کے پیا دی آج جنان پتہ لگ سی تیری ماں ہون واسطے زہرا میرا انتخاب ہو رہا ہے
برابر واسطے ماں ہو چاہے دی آ کڑی اپنے ہاتھ نال تا صدقے جا ماشاءاللہ کی زگم آو اکبر نو موت دے ٹوریے علی دی نعمت دیاں آدے حسین دا بنرا اکبر ایویں آکھا نا اے جویں اکبر نو آندے ڈٹھے تے حسین عباس الوی کے پیادر غازی لتھی تے سونی نائی ویکھے نا نانا محمد لگدا آ رہا نانے دی جوانی لگدی ہے عباس میرے اکبر دا گھوڑا لے اکبر سمجھ کے نہیں شبیہ محمد سمجھ کے عباس گھوڑا لے آئے عباس دبا کے چھتے ڈیرے دار بندے بیٹھے ہو جس گھوڑے تو سوار کروانا ہوئے نا عزت دی وجہ تو اس دا منہ سوار آلند نظر پھر دی رکاب تے زین تے جتنے زور چے چڑھے میں واگ جھلا اللہ دے آسمان تلے جی منظر ہے عباس دا ہاتھ واگ تے منہ نو لکھ ہو جانا تے اپنے بازو نال اپنی اکھا صاف کر کے تے کدی اے حملے دی جان مرحبا میں نن دسا زہرا میرے چولے بنا کے اللہ دارو جی مزرو رکاب او مقام ہوندا ہے جتھے سوار اپنے پیر رکھدا ہے ہائے اس دن ہی نکلنی جڑا مقام حسین نو نہیں جاندا کہ وارد شہید اللہ دے جہان جس دی رکاب وچ حسین ہاتھ رکھدا ہے یا اکبر نو لہا
بھائی تک پر دو پہ لے گئے بھائی نمار ویسیا جڑے کالے کپڑے بھائی بیٹھ کر میں بھی ہو جادا میں بڑا تمہارا دھوڑا کے میں پڑیا وہ لو میرے نال سبھی ترے کڈا میں جان کیا لیا تمہارا پورا کوئی نہ